سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا سلام پیش کرو۔ محبت نال، عقیدت نال، پیار نال گل دی کرن لگے ہاں جنہاں دیاں شاناں بلند لے، جنہاں دا گھرانہ ہی سرداری آڑا ہے، نانا نبیاں دا سردار، بابا ولیاں دا سردار، ماں جنتی عورتاں دی سردار، تے خود جنت دے جواناں دے سردار نے۔ دیشی محبت نال، عقیدت نال ذرا پڑھو، سلطان کربلا کو، سلطان کربلا کو ہمارا، سلطان کربلا کو ہمارا جانان مصطفیٰ کو، جانان مصطفیٰ کو ہمارا، جانان مصطفیٰ کو ہمارا، ابن مرتضیٰ کو ہمارا، عباس علمدار گئے زخموں سے چور چور، اس پہ کرے وفا کو ہمارا، اس پہ کرے وفا کو ہمارا، ہو اس پہ کرے وفا کو ہمارا، اکبر سلا جوان وہ حیدر کا لاڈلا، ہم شکل مصطفیٰ کو، ہم شکل مصطفیٰ کو ہمارا، ہم شکل مصطفیٰ کو ہمارا، اصغر کی ننھی جان پر لاکھوں درود ہوں، معصوم بے خطا کو ہمارا، معصوم بے خطا کو ہمارا، ہو کر شہید قوم کی کشتی ترا گئے، امت کے وارثوں کو، امت کے وارثوں کو ہمارا، لاؤ ٹیل ذرا مارو تسی بھی تاکہ زور لاؤ، میں 4 جگہ یعنی چوتھی جگہ واز کر رہے ہیں صبح دا، تے اللہ دے فضل نال 2 جگہ اور کرنا ہے، تسی بھی ذرا پڑھ لو، ذکر آل بیت نال برکتاں مل دیاں، پڑھ لو ذرا نال مل کے، سلطان کربلا کو ہمارا، ہو کر شہید قوم کی کشتی ترا گئے، امت کے وارثوں کو، امت کے وارثوں کو ہمارا، امت کے وارثوں کو ہمارا، نبی پاک صاحب لالات نے ارشاد فرمایا دیبو اولادکم علی ثلاث خصال، فرمایا اپنی اولاداں نوں 3 چیزاں سکھاؤ،
اللہ دے محبوب دا فرمان ہے، فرمایا دیبو اولادکم علی ثلاث خصال، تین چیزاں اپنی اولاداں نو سکھاؤ۔ ترتیب ویکھنا اللہ دے محبوب دے ہر فرمان دے اندر حکمتاں نے، مثال دے کے حضور علیہ السلام سمجھایا کر دے دن، حکمت دے نال گل کریا کر دے دن تاکہ گل ذہن وچ اتر جائے۔ بات مختصر لفظ بولنے لیکن انہاں اندر بہت زیادہ خزانے چھپے ہویا کر دے دن۔ سرکار فرمایا تین چیزاں اپنی اولاداں نو سکھاؤ، حب نبیکم، اپنے نبی دی محبت سکھاؤ۔ پہلے نمبر تے فرمایا حب نبیکم، اپنے نبی دی محبت سکھاؤ۔ دوسرے نمبر تے فرمایا حب اہل بیتی، فرمایا اپنے نبی دی آل دی محبت سکھاؤ، یعنی آل دی محبت سکھاؤ۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا وعلی قراءۃ القرآن، انہاں نو قرآن پڑھنا سکھاؤ۔ سمجھدار عوام موجود ہو، حدیث پاک وچ فرمایا پہلے نمبر تے فرمایا اپنے نبی دی محبت سکھاؤ، دوسرے نمبر تے فرمایا آل دی محبت سکھاؤ، پھر تیجے نمبر تے قرآن دا نام لیا کہ قرآن پڑھنا سکھاؤ، اپنی اولاداں نو قرآن پڑھنا سکھاؤ۔ تیسرے نمبر تے گل کیتی، پہلے نمبر تے بھی ہو سکتی سی کہ انہاں نو قرآن سکھاؤ کہ قرآن سکھ لین گے وچ ذکر نے آل دے اصحاب دے سارا کچھ آ جائے گا نہ۔ تیسرے نمبر تے قرآن دی باری آئی، پہلے اپنا ذکر فرمایا کہ میری محبت، پھر فرمایا آل دی، تیجے نمبر تے فرمایا قرآن پڑھنا سکھاؤ۔ علماء کہندے نے قرآن دا ذکر بعد وچ کیتا ہے، آل تے اپنا ذکر پہلے کر کے امت نو دسیا ہے۔ جس بندے دے سینے دے اندر حضور دی محبت نہیں، آل دی محبت نہیں، او قرآن مسلح تے پڑھے، او قرآن جہاد دے میدان وچ پڑھے، او قرآن تراویحاں وچ پڑھے، او قرآن منبر تے پڑھے، مجمع وچ پڑھے، تنہائی وچ پڑھے، بلندی تے پڑھے، پستی تے بہ کے پڑھے، جتھے بھی پڑھے سمجھان دا انداز دیکھنا، انہوں قرآن فائدہ نہیں دے گا، قرآن انہوں فائدہ دے گا جن دے سینے چ حضور دا پیار بھی ہوئے گا تے حسین دا پیار بھی ہوئے گا۔ اس لیے حدیث پاک اندر ارشاد فرمایا، ایک اور فرمانے عالی شان ہے، فرمایا معرفت آل محمد، فرمایا معرفت آل محمد برات من النار، فرمایا جڑا رسول خدا فرماندے نے میری آل دی معرفت جنوں پہچان نصیب ہو جائے اللہ کریم اس نو جہنم دی آگ تو آزاد فرما دے گا۔ جنہوں آل دی معرفت نصیب ہو جائے نارے جہنم تو نجات مل جائے گی۔ کتنی عظمت ہے، کتنی شان ہے رسول اللہ دی آل دی۔ دیو بندے علماء دا بھی یہ عقیدہ ہے، کتاباں بھریاں پیاں ساڈی جماعت دے تگڑے عالماں دا بھی یہ عقیدہ ہے کہ جس جگہ تے نبی پاک آرام فرمانے حضور علیہ السلام جس جگہ تے آرام فرما رہے ہیں او جگہ، جس جگہ تے اللہ دے محبوب آرام فرمانے او مٹی دے ذرے جڑے رسول اللہ دے پاک وجود دے نال لگے نے، او ذرے کعبے نالوں وی اعلی، مقام ابراہیم نالوں وی اعلی، کوہ صفا تے مروہ میدان عرفات مناؤ انہاں نالوں وی اعلی، مکے نالوں وی اعلی، دیگر مقامات نالوں وی اعلی، عرش عظیم نالوں وی اعلی۔ میری گل نہیں، میں تا بیان کرن لگی ہوں، یعنی دوسری جماعت دی عالماں دا بھی یہ عقیدہ ہے جس جگہ تے اس وقت روضہ پاک دے اندر حضور دا وجود جس مٹی دے نال لگی ہے وہ مٹی اللہ دے کائنات وچ آلائے، مٹی حضور دے وچوں نہیں، سرکار دا وجود مٹی دے نال لگی ہے تے مٹی کعبے نالوں بھی افضل، مقام ابراہیم نالوں بھی افضل، کوہ صفا نالوں بھی افضل۔ ادھر فرمایا حسین منی
وانا من حسین، ادھر نسبت ہی نہیں کلی، فرمایا حسین میرے وچوں ہے، میں حسین دے وچوں ادھر مٹی دے ذرے جس میں رسول دے نال لگ جان تے کائنات چ آلہ نے تے جدیاں رگاں چ رسول اللہ دا خون ہوے، جنہیں لعاب رسول چوسی آوے، جنہیں شیر بطول پیتا آوے، جدیاں رگاں چ خون مرتضی آوے، اس حسین دی عظمت دا کون اندازہ لا سکدے؟ کون اس حسین دے مقام دا اندازہ لا سکدے؟ شیر دی فرمائش ہے بھائی فضل عباس صلی اللہ بار بار ذہن چلا نکل جائے، پڑھ لئیے امام دا نظریہ کی سی جنہوں امام کربلا والگے کہ مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، پڑھو ذرا نال مل کے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں۔ محبت نال پڑھو، ذوق نال پڑھ لو، میں اس لیے پڑھ لیا کہ ذہن چو بات نہ نکل جائے، فرمائش ہے پڑھ لو ذرا ذوق نال، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں۔ خدا جانے کیسی 150 تو زیادہ خط لکھے کوفیاں، ایک روایت 2 بورے بھر گئے، ملایا صدیہ اونک، خدا جانے کیسی یہ ہے میزبانی، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، مقدر میں گائے مقدر میں گئے غوث کوثر کا پینا، میں پیاسا نہیں ہوں پلایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں۔ نانا نبی گئے ماں سیدہ گئے، نانا نبی گئے ماں سیدہ گئے، بابا علی ہے بھائی حسن ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نبی کا نواسا بنایا گیا ہوں، نبی کا نواسا بنایا گیا ہوں، اے نسبتاں ایک امام حسین امام الانبیاء سید الانبیاء دے نال اللہ نے عظمتاں عطا کیتیاں،
حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ کہندے مینوں نبی پاک تو کوئی غرض سی یعنی کوئی کام سی حضور دے نال میں خدمت رسول وچ حاضر ہویا آستانہ پاک تے آیا کہندے نے رات دیاں گھڑیاں نے جدوں میں حضور نو ویکھیا حضور دی خدمت وچ حاضر ہویا چادر روڑی ہوئی ہے لگدا ہے چادر دے تھلے کچھ ہے چادر دے نیچے کچھ ہے چادر روڑی ہوئی ہے میں اپنا غرض پوری کر لئی جو چیز حضور دی بارگاہ جس مقصد لی حاضر ہوئے سن اپنی مراد پوری کر لئی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ کہندے میں حضور دی بارگاہ چرچ کی تھی فارغ ہون تو بعد سیدی یا رسول اللہ ایک کیوں نے جڑے نال لپٹے ہوئے نے کی چیز ہے کہندے جدوں کمبل ہٹایا ہے حسن نے بھی جفی پائی ہوئی ہے تے حسین نے بھی جفی پائی ہوئی ہے بچے جدوں نال چمٹے آن زیادہ دیر تک بچے چپ نہیں رہندے خاموش نہیں رہندے تجربہ کر لینا 4 5 6 سال دیاں عمران امام حسن تے حسین دیاں ابتدائی ایام نے اتنی عمر دے بچے چادر دے نیچے تھوڑی دیر رہن تے بچے بول پیندے اظہار خود بخود کر دیندے یعنی حضور کافی دیر تو نہ نال گفتگو وچ مصروف ہون گے وہ اپنی غرض لئی آئے گل بھی انہاں دی پوری کر دیتی مراد بھی پوری کر دیتی انہاں دیاں آوازاں باہر نہیں آئیاں کیونکہ جڑے علم نشرا دے سینے دے نال لگے نے اے بھی کوئی عام نہیں انہاں نوں فرمایا اے میرے وچوں نے میں انہاں دے وچوں عظمتاں بلند لے انی گل حضور جدوں انج چادر ہٹائی پھر نبی پاک صاحب لالاک نے فرمایا اے دوویں میرے نواسے نے اے دوویں میرے بیٹے نے اے دوویں میرے نواسے نے پھر حضور نے دعا منگی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما یا اللہ میں نال پیار کرنا وا تے مولا تو بھی انہاں نال پیار کر جڑے جڑے انہاں نال پیار کردے نے مولا انہاں نال بھی پیار کر یہ حضور نے نبی پاک دی دعا ہے امام حسین دی محبت امام حسن دی محبت یہ دے سینے چاہ جائے او دے نال اللہ بھی پیار کر دے رب دا حبیب بھی پیار کر دے رسول خدا بھی او دے نال پیار کر دے کیڑی کیڑی گل انہاں دی فضیلت دی عرض کراں کتوں کتوں بات کراں انہاں دی عظمت بلند ہے انہاں دا شان بلند ہے حسین دی محبت مستحب نہیں فرض ہے معافی مستحب دی ہوندی پڑھ لو ثواب نہ پڑھو گناہ کوئی نہیں معافی نفلاں دی ہوندی ہے فرضاں دی معافی نہیں ہوندی حسین دی محبت فرض ہے اگر حسین دا پیار نہیں تے نمازاں بھی قبول نہیں روزے بھی قبول نہیں حج بھی قبول نہیں دتیاں زکاتاں بھی قبول نہیں انہاں دی محبت ایمان دا حصہ ہے اصحاب پیغمبر نے بھی انہاں نال پیار کیتے انہاں نال محبت کیتی ہے ایویں گلاں کھڑ لیاں بندیاں کہ اصحاب آل نال پیار نہیں سن کر دے آ تینوں اسی دس دیاں کنج آل نہیں منے حضور دی زندگی وچ بھی منے بعد وچ بھی منے ایک دن حضرت امام حسین مسجد نبوی دے اندر آئے منبر رسول ہے تے جم غفیر ہے مجمع ہے تے منبر تے بین والا کون ہے جنوں اللہ کولوں مانگ کے لے آئے مراد رسول نائب رسول جانشین رسول ہے سسر رسول بھی ہے حضرت عمر ابن خطاب فاروق اعظم نے امام حسین آئے تے آکے قریب کہندے پاک عمر منبر چھڈو اے تا منبر میرے نانے دا ہے پری مجلس دے اندر کسے نوں کہہ دیتا جائے نشست چھڈ تے کہن والا عمر دے اندر بھی چھوٹا ہوئے تے بندہ اکا بکا رہ جائے گا چہرہ لال پیلا ہو جائے گا لیکن کیا امام حسین نے ہے تے کیا حضرت عمر نو ہے سنیا بھی حضرت عمر نے یہ نہیں گل کرن دی دیر ہے کہ عمر منبر چھڈ
عمر کون ہے جڑا 24 لاکھ تو زائد مربع میل دی دھرتی تے اسلام دی عظمت دا جھنڈا لے رہا ہے؟ عمر کون ہے جڑا دریائے نیل نل گلا کرے، اگ نل گلا کرے، ہوا نل گلا کرے، زمین تے درہ مارے تے زمین دوبارہ نہ مدینے دی کمبے؟ تے چھوٹی عمر ہے، ابتدائی عمر ہے امام حسین دی، آکے کہندے ممبر چھڑ عمر ممبر چھڑ، یہ تا میرے نانے دائے۔ حضرت عمر ممبر تو زمین تے آئے، کوئی متھے تے ملال نہیں، کوئی تریڑی نہیں متھے تے، زمین تے آکے بہ گئے، زمین تے بہ گئے۔ تھوڑی دیر گزریے، امام حسین نے فرمایا پاک عمر چلو ممبر تے بہ جاؤ، خطبہ ارشاد فرماؤ۔ حضرت عمر ممبر تے آگے خطبہ دینا شروع کر دیتا ہے۔ امام حسین دے کہن تے ممبر چھڑیا، زمین تے آگے بیٹھے، کہن تے واپس ممبر تے گئے۔ حضرت عمر نے دنیا والیاں نوں پیغام دیتا ہے کہ بنگی چرسی دیاں گلاں چلایا جائیو۔ عمر نے تا حضور دی آل نوں انجے ہی منیا ہے جویں رسول اللہ دی زندگی دے وچ منیا ہے۔ اگر حسین کوے ممبر چھڑ بھی دینا وا، اگر حسین کوے تے ممبر تے بہ بھی جانا وا۔ اے پیار ہے امام حسین دے نال حضرت فاروق اعظم نو، اے محبت ہے، اے ناندا پیار ہے، اے عظمتانے، اے پیار ہے آل دے نال محبت ہے۔ اے حضرت عمر دے جملے نے جڑے آپ نے اپنے بیٹے نو کہ عبداللہ جدو 500 درہم انہوں دیتے، حسن تے حسین نو 1000 دیتے، فرمایا عبداللہ انہاں دا نانا نبیاں دا سردار ہے، انہاں دا بابا ولیاں دا سردار ہے، انہاں دی ماں جنتی عورتاں دی سردار ہے، انہاں دی خالہ رقیہ بنت رسول ہے، زینب بنت رسول ہے، ام کلثوم بنت رسول ہے، انہاں دا چچا جعفر تیار ہے۔ اے حضرت عمر دے جملے نے کہ اللہ دی کائنات اندر اے گل پتر نو کہہ کے واضح کر دیتی، یعنی کہ اللہ دی کائنات اندر نہ حسن تے حسین جیا کوئی ہے، نہ انہاں دے خاندان جیا کسے دا خاندان ہے۔ اس لیے اسی کہنے ہیں رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھ لیں حسین کی، پڑھو ذرا میرے نال شامل ہو یا رسول نانا اجے بھی پوچھ لیں حسین کی، رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھ لیں ماں حسین دی نبی دی دھی اجے بھی پوچھ لیں حسین کی، ماں حسین دی نبی دی دھی اجے بھی پوچھ لیں حسین گو دے نبی چ پلے آکھ اے ساڈا امام جھلے آ حسین پنج تن دا پنجواں جی اجے بھی پوچھ لیں۔ مصر دور بھی ہیں لیکن گل لمبی ہو جائے گی، گل انہاں دی عظمت دی کر رہے ہیں، اج تاریخ دیاں چنجلاں چ بندے پھس کے کوئی آل دے متعلق کوئی اصحاب دے متعلق نازیبا گفتگو کر دین، کئی بدبخت کہن دین تخت یزید لئی امام کربلا وال گیا ہے، اسی کہنے عقل دے ہونے ہو حسین نو کہندے ہو کہ تخت یزید لئی، حسین تخت دمشق لئی مدینہ چھڑیا مکہ چھڑیا، ساڈا عقیدہ ایڈیاں ہولیاں گلاں نہیں مندا، اسی تا کہنے لکھاں یزید دے تخت آن امام دی نالین تو قربان کر دئیے، کیونکہ جنوں میرا نبی مہر نبوت والیا کندیاں تے بٹھائے انہوں دنیا دے تخت دی پھر لوڑ نہیں رہ دیا۔ انہاں دی عظمت شان مقام بلند ہے،
یعنی جی میں مرضی ہے کوئی آل دے متعلق اللہ کری جاندے کئی کہندے کہ سیدہ زینب اپنے شوہر دے نال ناراض سن سیدہ زینب شوہر دے نال ناراض سن ناراضگی دی وجہ تو امام دے نال چلے گئیاں اسی یہ بھی گلاں نہیں مندے بلکہ میں تک دیوبندیاں دی تگڑی کتاب دے اندر ایک گل پڑھیے یعنی انہاں دے علماء ایک گل لکھی ہے تنقید نہیں گل چنگی ہے اسی تو پڑھ کے بیان کرن لگے ہاں انجے ہی لکھی ہے کہ جدو حضرت عبداللہ بن جعفر یہ حضرت سیدہ زینب دا شوہر ہے امام حسین رضی اللہ تعالیٰ دا تایا زاد بھائی ہے عبداللہ بن جعفر بھی صحابی سن سیدہ زینب دے شوہر اونو محمد دے والد انہوں جدوں خبر ملی مدینہ پاک دے اندر پیغام پہنچیا کہ امام حسین شہید ہو گئے اونو محمد بھی شہید ہو گئے انہاں دناں دے اندر ایک بندہ کول بیٹھ کے کہن لگیا بندے کہندے ناراضگی وچ بچیاں نوں نال لے گئیاں سنو گل یعنی یہ گلاں غلط نے عبداللہ بن جعفر دے کول بیٹھ کے بندہ کہن لگیا اے عبداللہ بن جعفر حسین نے چنگی نہیں کیتی تواڈیاں پتراں نوں بھی نال لے گئے تے کربلا شہید کروا دیتا ہے تواڈے پتر بھی شہید ہو گئے حضرت عبداللہ بن جعفر نے اپنے پیراں دے وچوں نالین اتارے جتی لا کے اس بندے دے ماری فرمایا بدبختا او میرے پتر نے جے میں آپ بھی حسین دے نال ہوندا تے جان دا نذرانہ دے دیندا ایسیاں گلاں تے کان نہیں دھرنا چاہیے اسی محب اہل بیت میاں محب صحابہ میاں اسی تاریخ دیاں ایسیاں گلاں نو نہیں مندے اسی محبت والے لوگ اپنی قبر اشر دی فکر کرنے والے لوگ اے وڈیاں ہستیاں نے اللہ نے انہاں نوں شاناں عطا کیتیاں یہ تک پچھلے جمعے واز کر چکے ہوں میدان کربلا آئیے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے خیمے لگان دا حکم دے دیتا ہے اکس بطول ثانی زہرا سیدہ زینب عرض کر دیاں نے ویرہ جنگل بیابانے ایتھے خیمے لگان اچ کیا حکمت ہے فرمایا بہن زینب ایک رات میں بابا علی المرتضی شیر خدا دے نل اس میدان دے وچ گزاری سی جدوں سفین لئی نکلے پھر رات دا کنارہ آیا تے رات پہ گئی اسی تے رات گزاری ادھی رات دا ویلا ہویا تہجد دیاں گھڑیاں دا مینوں قریب بلا کے فرمایا حسین اس میدان نو بھلی نہ اے اوہی میدان ہے جس میدان دے متعلق اللہ دے محبوب علیہ السلام دے فرامین نے حضور نے کثرت دے نال روایات نے نبی پاک دیاں سرکار فرمایا حسین شہید ہو جائے گا اسی میدان دے متعلق کو خبرال پتر بڑے سخت امتحان آنگے امتحان صبر دا دامن نہ چڑی فرمایا بہن زینب مینوں رات یاد ہے وہ الفاظ یاد نے اے وہی میدان ہے اس لیے تے خیمے لگوا دیتے نے وا امام تہاڈی عظمت تو قربان جائیے امام کربلا دے اندر خیمے لگوائے ایک مزار لاہور اندر بن دائے لاہور دا تالی اجویری دی نگری تو پہچانیا جان لائے ایک مزار پاک بطن اندر بنے پاک بطن بابا فرید دی نگری ایتے تے رسول اللہ دی خاندان دے انہی دے قریب افراد دے لاشے میدان کربلا اندر دفن ہوئے ناؤں دے قریب اصحاب پیمبر نے جنہاں دے لاشے میدان کربلا دے اندر نے وا زمین کربلا تیریا بختہ تو قربان جائیے زمین کربلا تیریا نصیبہ تو قربان جاواں دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ
کا مدینہ بنا دیا، کربلا کے ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ میں کتاب اندر پڑھ رہا سی کہ غیر مسلم مسٹر ڈیوڈ دا نام ہے، انہیں تحقیق کی تھی، انہیں کہا کہ اللہ دی کائنات اندر سب تو زیادہ دلیر کون ہے، سب تو زیادہ بہادر کون ہے؟ کہندا جدوں میں تاریخ دیاں برکاں نوں بھولیا، کہندا مینوں رستم زمان دا نام نظر آیا، 14 صدیاں پہلے جڑا پہلوان گزری ہے، کہندا میں فیصلہ کرن والا سی کہ دے تو وڈا دلیر کوئی نہیں، اے دے تو وڈا صابر کوئی نہیں، بہادر کوئی نہیں۔ کہندا شکر ہے میں فیصلہ نہیں کیتا۔ کہندا جدوں میں او دی سیرت دا ایک واقعہ پڑھیا کہ میدان جنگ دے اندر جدوں رستم دے سامنے او دے پتر دا لاش آیا، انہوں پتہ لگیا کہ او دے پتر دا لاش ہے، او زمین تے ڈگ پیا، حواس قابو دے وچ نہ رکھ سکیا، او دی موت واقع آ گئی، مر گیا، اس دنیا تو چلا گیا۔ ایک موت پتر دی دیکھی، اٹھیا نہیں، اتھے ہی زمین تے گر گیا۔ کہندا میں اسی سیرت سیڈ تے کر دیتی، میں کیا اے دلیر نہیں، اے بہادر نہیں، بہادر تالی دا پتر ہے، حسین ابن علی ہے، جنہیں میدان کربلا اندر عباس دے بازو چکے، جنہیں اکبر دی جوانی اکھاں دے سامنے لٹ دیاں ویکھی، جنہیں آنو محمد قربان ہوندے ویکھے، جنہیں قاسم قربان ہوندیاں ویکھیا، لیکن ڈولیا نہیں۔ کہندا اے فیصلہ میرا ہے، اللہ دی کائنات اندر حسین تو وڈا صابر بھی کوئی نہیں، حسین تو وڈا دلیر بھی کوئی نہیں۔ 3 دن دے دریائے سید ہویاں خشک زباناں سب دیاں، 3 دن دے دریائے سید ہویاں خشک زباناں سب دیاں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں، بیت یزید قبول نہ کیتی، بیت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں آزم صبر حسین دا ڈٹھے وچ کربل دے میداناں۔ امام میدان کربلا اندر نے سات نو پانی بند ہو گیا ہے، کہنے حسین مجبور ہے، حسین پانی نہیں پی سکیا، تسی کرامتاں بیان کر دیو، چند قدم دے فاصلے تے فرات ہے، اسی کہنے عقل دیو نیو، اے امتحان دا دن ہے۔ یوسف علیہ السلام نو باپ دا نام پتہ ہے کہ میرے باپ دا نام یعقوب ہے، یوسف علیہ السلام نو دادے دے نام دا پتہ ہے کہ میرے دادے دا نام اسحاق ہے، یوسف علیہ السلام نو میں دکھانا کتاب اندر پر دادے دے نام دا پتہ ہے کہ انہاں دا نام ابراہیم نبی ہے، علاقے دا پتہ ہے، وطن دا پتہ ہے، لیکن زبان بند رکھی، قیدیاں صحبتاں برداشت کیتیاں، غریب الوطنی برداشت کیتی، صبر و رضا نو دا دامن تھامی رکھیا۔ وجہ کیے اے تصویر امام دی کربلا وچ نظر آئے گی، یہ تسلیم و رضا دے پیکر لوگ نے، اللہ دی رضا نو منن والے لوگ نے۔ میاں صاحب کہندے نے طاقت ہوندیاں زور نہ لایا، طاقت ہوندیاں زور نہ لایا، تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائی۔ حسین مجبور نہیں، میں تے کتاب اندر پڑھی ہے، کہندے پانی نہیں حسین پی سکیا، حسین تے پانی بندے مجبور ہے، اسی مجبور نہیں مندے۔ میں کتاب وچ پڑھیا ہے جدوں امام سواری تو زمین تے تشریف لے کے آئے، امام نے کی ویکھیا، خضر علیہ السلام نے امام دے سر نو اپنی گود وچ رکھ لیا، میدان کربلا 61 ہجری ہے، کہندے حسین مجبور ہے، خضر علیہ السلام امام دے سر نو گود وچ رکھ کے
کہندے حسین میں خضر علیہ السلام بچپن دے اندر تانوں لوریاں وی دیندا رہیا اج آب حیات دا پیالہ لے کے آ گیا حسین پیالہ پی لے زخم بھی مٹ جان گے زندگی بھی طویل ہو جائے گی امام نے میدان کربلا دے اندر زخمی حالت دے نال حضرت خضر علیہ السلام الوے کے فرمایا تو دا شکریہ تسی آب حیات دا پیالہ لے کے آئے ہو ذرا ادھر بھی نگاہ کرو نانا حوض کوثر دا جام لے کے کھڑا ہے نانا حوض کوثر دا جام لے کے کھڑائے آب حیات نہ پیتا طاقت ہندیاں زور نہ لایا بیٹھے من رضائی اے صابر لوگ نے پانی بند ہے پر کنہ تے پانی بند ہے جنہاں دی محبت لازم ہے جنہاں دی محبت ایمان دا عیسیٰ ہے نازل جنان دے گھر قرآن ہویا تے جبریل آوے دربان بن کے باپ جنہاں دا ہر میدان اندر لڑدا رہیا سی کل ایمان بن کے ماں جنہاں دی جنت خاتون ہوئے نانا عرش تے جائے مہمان بن کے باغ دین دا ہون ویران لگیا کربلا آگے نگہبان بن کے ایک دن گزرے رات 10ویں آ گئی اے امام دی ظاہری آخری رات جڑی کربلا دے اندر گزاری ساتھیاں نو بلا کے فرمایا چلے جاؤ امام نے فرمایا چلے جاؤ ساتھیوں واپس ہو جاؤ فرمایا اکبر چراغ بند کر دے چراغ جلایا گیا ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں اٹھیا ایک امام دا ساتھی ہے جیدہ نا حضرت جان ہے اے حبشی ہے کالے رنگ دے فرمایا جان تو ہی چلا جا جان کتے بندے اے نہ کہن غلام سی انہیں تا قربان ہونا ہی سی نہیں امام جے مدینے دا ساتھیاں تے کربلا اندر ساتھ نہیں چھڑاں گا میں تو آڑے اشارے تے اپنی جان دا نظرانہ دیاں گا کتے اے گلتا نہیں تسی اے تا نہیں چاندے کالے رنگ دا بندہ جنت جنا چلا جائے فرمایا نہیں جان جے تو جنت چ نہیں جانا تے جنت چ پھر اور کون جائے گا جے تو نہیں جانا تے جنت چار کون جائے گا اے دی جدوں شہادت ہوئی کتاباں دس دیاں امام نے دعا منگی مولا اے دے چہرے نو نور نال منور کر دے جسم خوشبو والا کر دے میں دکھانا کتاباں اندر کئی دن بعد لاشاں مل آئے چہرہ چمکاں پیا مار دے دودھ وانگو تے جسم تو خوشبو کستوری نالو اعلی خوشبو پئی آندی ہے دعائے حسین دا اثر ہے امام دی دعا دا اثر ہے 10 دی رات گزر گئی ہے 10 دا دن چڑھ گئے امام نو للکاریا جا رہا ہے یزیدیاں امام نو للکاریا ہے امام نے جانا چاہیا ساتھیاں روکیا ایک ایک کر کے ساتھی شہادت دا جام پیندے امام لاشے چک دل انا للہ و انا الیہ راجعون پڑھ دل بالآخر اصحاب پیمبر جنہاں دی تعداد 8-9 دے قریب ہے امام دے نال نے بھی شہید ہو گئے آخر صحابہ نال کیوں نہیں گئے بھئی 11 ہجری چ نبی پاک دا وصال ہے تے 60 ہجری چ امام 61 چ امام حسین شہید ہوئے تقریباً 49 سال دا عرصہ ہے حضور دے وصال دا تے جڑے صحابی دی عمر ادوں 11 سال سی ہن جدوں امام کربلا وچ آئے او صحابی دی عمر 60 سال ہے تے جے صحابی دی عمر ادوں 20-30-40-50 سال سی انہاں چو کسرت نال اصحاب وصال کر گئے یعنی بالکل تھوڑے اصحاب نے اس دور دے اندر جڑے زندہ نے او بزرگی دی حالت اندر نے کسے دی 70 سال کسے دی 60 سال عمر ہاں میں دکھانا اصحاب نال نے کربلا دے اندر شہید بھی ہوئے مولا علی دے پتر ابو بکر بن علی قربان ہوئے عمر بن علی شہید ہوئے عثمان بن علی عبداللہ بن علی جعفر بن علی عباس علمدار اے بھی شہادت نہ بھی کربلا دے میدان دے اندر
نوش فرمائیے امام دے خیمہ پاک دے اندر شہزادہ علی اکبر آئے ہم شکل پیغمبر شبیہ مصطفیٰ عرض کر دینے ابو جان اجازت دا طلبگاراں فرمایا پھوپھی کولوں جا کے اجازت لے بڑا اشرار ہوئے جدو سیدہ زینب دے خیمہ پاک اللہ میں تاریخ کربلا دے اندر پڑے دل تے ہاتھ رکھ مسلمان دو پتر شہید ہو چکے سیدہ زینب دے 6 بیرا شہید ہو چکے جدوں شہزادہ علی اکبر خیمے دے قریب آئے اندروں قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے کیسی صابرہ ختموں لے پتران دے لاشے بار لے 6 بیرامان دے لاشے بار نے ایک موت ساڑھے گھران جو واقعہ ہو جائے ساڑھیاں نمازاں تسبیحاں چھٹ جاندیاں ادھر 2 پتر قربان ہو گئے 6 بیرا قربان ہو گئے پتیجیاں دیاں شہادتاں دیاں پیاں ایک قرآن دی تلاوت پی کر دیئے اے رسول اللہ دے صبر دا فیض ہے اے سیدہ طیبہ سیدہ فاطمہ دی چادر دا فیض ہے اے مولا علی دی تربیت دا اثر ہے ادھر بھیرا قربان ہوئے تلاوت نہ چھڑی پتر قربان ہوئے تلاوت نہ چھڑی یاران دی رات لاشے کربلا دے اندر نے تلاوت نہ چھوڑی اکبر دی گل کر رہے ہیں اجازت لئی بڑے شرار نل دشمن دے سامنے گئے بڑی دیر تک لڑے تاریخی واقعہ دوسری تیسری روایت آن لگیا دیر نہیں لگ دی ایک روایت لاش دے ٹکڑے ٹکڑے ہو گئے دوسری روایت ہے بڑے جرت دے جہر دکھلائے دوسری روایت ہے شہزادہ علی اکبر زمین تے گرے شکل رخ باغ خیمیاں ول کر لیا ایک کان ہم شکل پیغمبر ہے رسول اللہ دی تصویر ہے ظالم کوڑیاں دیاں سنبانل شہزادہ علی اکبر دے لاشے نو رون دے پیل آپ نے رخ خیمیاں ول کیتا باپ نو آواز ماری ابو حسین خبر لینا امام دی عمر 56 سال 5 مہینے 5 دن سی داڑی چٹا وال کوئی نہیں سی لیکن جدوں پتر دی آواز کان دے اندر پئیے امام نے پیران اندر نلین بھی نہیں پہنے جوان دے لاشے دے قریب آئے اکبر دا لاشا امام نے جرت دے لل اٹھایا خیمیاں تک کان دے داڑی دے بال سفید ہو گئے جوان دی میت گھر آ جائے کفیت کی ہوندی ہے معاشرے دے اندر سی دیکھی ہے جوان دی میت آ جائے کی آل ہوندہ ہے جدو لاش اکبر دی خیمے چی آئی جدو لاش اکبر دی خیمے چی آئی سکینہ نے رو رو کے عرض سنائی پیچھے اٹھو مینو بھی ویکھن تا دے وہ کیویں شیر لا میرا ویر آ گیا ہے پیچھے اٹھو مینو بھی ویکھن تا دے وہ کیویں شیر لا میرا ویر آ گیا ہے قبر کھود دی سید نے اتھرو بہا کے مدینے نمو کر کے سید پکارے یزیدی کتیاں دے پیران دے تھلے سید دا نازک شریر آ گیا ہے وراؤ ذرا اکھیوں نیر چھم چھم وراؤ ذرا اکھیوں نیر چھم چھم کہ ہن پھر ماگے شبیر آ گیا ہے سیدہ زینب بھی آ گئیاں ثانی زہرا اکس بدول قریب آئیاں زلفہ ڈھا کے کہنیاں وفادار پتیجے آ ذرا بولتے صحیح وفادار پتیجے آ ذرا بولتے صحیح میں چملاں زلف زنجیر تیری اکبر مینو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری انا للہ و انا الیہ راجعون ان ہستیاں دی سیرت پاک سانو صبر دا سبق دیندی ہے انہاں دی محبت ایمان دا حصہ ہے اعلانات نے 1-2 سماعت فرماؤ انشاءاللہ الرحمن
چونک والی مسجد ابو بکر صدیق دے اندر 4 روزہ شہدائے کربلا دی یاد پروگرام ہے 6 محرم تو لے کے 9 تک 4 روزہ پروگرام ہے جیسے 6 نو اس بندہ نچیز دا بھی خطاب ہوئے گا اور دیگر علماء کرام تشریف لے کے آ رہے ہیں 11 محرم بعد نماز عشاء